جی کم کرنی ہے تو بندے سوچنا چاہیے 2 لاکھ روپیہ اس واسطے ہاں جی الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ صدق اللہ العظیم مولایا صلی وسلم دائماً ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من قرب ومن عجمی نامہ سپارہ سورت الاعراف اس دی آیت نمبر 204 اس آیت مقدسہ دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا وَإِذَا اور جدوں جس ویلے وَإِذَا اور جب قُرِئَ قرات کیتی جاوے قُرِئَ پڑھیا جاوے قرات کیتی جاوے القرآن قرآن پاک دی جدو تلاوت ہو رہی ہوئے تے کی ہوئے فَاسْتَمِعُوا لَهُ سنو اس تلاوت نو فَاسْتَمِعُوا استماع سننا تے سنو کی میں وَأَنصِتُوا چپ ہو کے انصتو خاموشی اختیار کر کے معلوم ہوا کہ قرآن پاک کا سننا فرض ہے قرآن پاک کا پڑھنا سنت تے سننا کیڑا فرض دو قسم دے ایک ہے فرض عین ایک ہے فرض کفایہ تو قرآن دا سننا فرض عین نہیں فرض کفایہ ہے فرض کفایہ ایک بندہ بھی غور نال اچھی پڑھ دے ہوئے قرآن نو سندا پہ آئے تے ساریاں دی طرف فرض دی ادائیگی ہو گئی مثال جویں کہ ہون تو بڑے رواج کٹ گئے نے سپیکر لیا کے گھراں چ رکھ کے تے لوگ شبینے کرتے سن حافظ منگا لینے اور رات پوری قرآن پاک سپیکراں چ پڑھنا تے قبرستان چ پڑھنا گھر چ پڑھنا شبینہ کرانا ہن او سپیکر چ قرآن پڑھ رہے نے قرآن دا سننا جے فرض عین ہوندا تے کوئی بھی نہ بچدا ہر ایک نو سننا پی جاندہ لیکن کئی سندے نے کئی نہیں سندے وجہ کہ فرض کفایا ہے فرض کفایا ہے اگر اوتھے بیٹھ کے 1 2 4 بندے جتھے شبینہ ہو رہا ہے کوئی 4 10 بندے سن رہے نے تے سارے پنڈ والیاں دے سر تو باہر لے گیا فرض لے گیا جس طرح جنازہ ہے اگر پورے پنڈ چ 1 2 بندے شامل ہو گئے نے تے ساریاں دی طرفوں ادا ہو جاندہ ہے ایک گھر چ 1 2 بندے شامل ہو گئے نے تو نہ گھر والیاں ساریاں دی طرفوں ادا ہو جاندہ ہے بیانے ہی قرآن پاک اگر کوئی سن رہا ہے تے ساریاں دی طرفوں ادائیگی ہوگی یہ ہے وَأَنصِتُوا خاموشی اختیار کرو نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جماعت کرائی اللہ اکبر کیا فاتحہ شروع کی تھی الحمدللہ رب العالمین پیچھے کچھ لوگ ایسے سن نواں اسلام اجے لوگ قبول کر رہے سن اجے پتہ نہیں سی مسائل دا ادھر جماعت ہے وہ پیچھے گلاں کرن لگ پے وہ اپنے بھی کس طرح دا ہے نا بھی جدو رکوع تائیں پڑھن لگیا پیچھے
تراویاں ویکھ لو کہ تراویاں پڑھنے تے جدوں بھی رکوع دے نیڑے اپڑیا ادو اللہ اکبر کر کے نال رل گئے تے پیچھے گلاں کرتے رہے. کوئی لوگ سن تے میرے آقا نے جماعت کرائی، وہ پیچھے گلاں کرن لگ پے. جدوں میرے آقا نے سلام پھیریا تو پوچھا گلاں کیوں کرتے سو؟ قرآن پاک دے وچ تسی جھگڑ دے کیوں جے؟ میرے آقا دے الفاظ کہ قرآن سننے چ جھگڑا نہ کرو. وَأَنصِتُوا لَهُ، خاموشی اختیار کرو. اندے تو ایک مسئلہ ساڈا اور مسئلہ حل ہویا، قرات خلف الامام، امام دے پیچھے قرات کرنا. اندے وچ دو، اسی سنی حنفی بریلوی. حنفیاں دا یہ مذہب ہے کہ امام دے پیچھے تلاوت نہیں کرنی، امام دے پیچھے قرات نہیں کرنی فقہ حنفی دے مطابق. اور غیر مقلدین دے مطابق بخاری شریف دی حدیث نو مد نظر رکھ دے کہ فاتحہ تو بغیر نماز نہیں ہوتی. میرے آقا نے فرمایا کہ فاتحہ تو بغیر نماز نہیں ہوتی. ادھر بخاری شریف دی حدیث کہ فاتحہ تو بغیر نماز نہیں ہوتی. ادھر جدو قرآن پڑھیا جاوے تے چپ رہو، خاموشی اختیار کرو، غور نال سنو تے چپ رہو. ہن کیڑے پاسے جائیے؟ او صحیح یا اے صحیح؟ فیصلہ یہ کرنا ہے. صحیح کیڑا مذہب ہے، کرین دے نزدیک کیڑا مذہب ہے؟ قرآن کہندا ہے چپ رہ، حدیث کہندی فاتحہ تو بغیر نماز نہیں ہوتی. اندا حل کتوں لباں گے؟ التجا کرنی پوے گی گنبد خضرا دے مکین دے اگے. میرے آقا دے اگے التجا کرنی پئے گی، سونیا مسئلہ حل کر دے. مسئلہ حل ہو گیا کہ دو بندے آپس وچ لڑ رہے سن، ایک پیچھے پڑھن دا قائل سی، دوجا انہوں روکدا سی. ایک فاتحہ پیچھے پڑھدا سی، دوسرے نے کہا نہ پڑھی کر. انہیں آخیا میں پڑھنی ہے، انہیں آخیا تو نہ پڑھ. میرے آقا دی بارگاہ جا گئے، یا رسول اللہ، یا حبیب اللہ، اے مینوں روک دائے کہ امام دے پیچھے فاتحہ نہ پڑھی کر. میرے آقا نے فرمایا انہیں ٹھیک آکھیا ہے. روکن والے نے ٹھیک آکھیا ہے کہ امام دے پیچھے فاتحہ نہیں. کیوں؟ ایتھے میرے آقا دے الفاظ قرات الامام قرات لہو، امام دی قرات مقتدی دی ہی قرات ہے. امام دی قرات مقتدی دی ہی قرات ہے. اور اے جلیل القدر صحابہ کرام دا مذہب سی، جنہاں دے وچ سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ، حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ جیڑا امام دے پیچھے سورت فاتحہ پڑھدا ہے، قرات کردا ہے، اس دی نماز مطلقاً نہیں ہوتی. امام دے پیچھے جڑا نماز قرات کردا ہے ان دی مطلقاً نماز نہیں ہوندی. یہ سیدنا زید ابن ثابت رضی اللہ. اور امام دے پیچھے قرات حرام، کیونکہ قرات الامام قرات لہو، ان دی مخالفت فاستمعوا لہو وانصتوا دی مخالفت. ادھر قرآن دی مخالفت، ادھر حدیث دی مخالفت.
اگے چلو بڑے صحابہ کرام انہاں دی اگر تفصیل کسی نو چاہیے ہوگی ایک ایک کتاب دا حوالہ اور نوٹ کمنٹ کر سکتے جے دس سکتے جے پوچھ سکتے جے اور انہاں دا جواب انہاں نو پورا ملے گا کہ حدیثاں کتھے کتھے لکھی ہوئی نے ہر کتاب دا حوالہ موجود ہے۔ امام دے پیچھے جڑا قرات کردا ہے اون دے منہ وچ اگ اون دے منہ وچ انگارے جڑا امام دے پیچھے قرات کردا ہے اون دے منہ وچ توڑی ہو غصہ۔ تیسرا امام دے پیچھے قرات کرن والے دے منہ دے وچ پتھر، قیامت والے دن پتھر پایا جائے گا، قیامت والے دن اگ پائی جائے گی، قیامت والے دن توڑی پائی جائے گی۔ تین اور چوتھا جڑا امام دے پیچھے قرات کردا ہے اون دے منہ دے وچ گندگی اور غلاظت۔ گل آ گئی کہ فاتحہ تو بغیر نماز نہیں، فاتحہ تو بغیر نماز نہیں ہوتی۔ ادھر آ گیا قرات الامام قرات اللہ، امام دی قرات مقتدی دی قرات ہے، یعنی امام نے فاتحہ پڑھ لی ساریاں دی ہو گئی۔ ان دی بہترین مثال فقہا نے جیڑی دیتی وہ سنو۔ جدو کوئی وفد، کوئی 8-10 بندیاں دا ایک وفد کسے بادشاہ نو ملن واسطے جاندا ہے تے سارا وفد ہی سلام تے سلوٹ نہیں کردا، انہاں دا ایک سربراہ ہوندا ہے جڑا بادشاہ نو سلام پیش کردا ہے تے اونوں جواب دیندا ہے، ساریاں دی طرفوں ہو جاتا ہے۔ یہ فقہاء نے ایک مثال دی اور یہ حکم بھی ہے کہ 8-10 بندے اگر آ کے تے تواڈے کول پنچایتی طور تے تسی بیٹھے جی، تو 8-10 بندے آئے نے، انہاں وچوں اگر ایک انہاں دے سربراہ نے سلام کہہ دیتا ہے تے ساریاں دی طرفوں ہو گیا۔ اور تواڈے وچوں 100 بندہ بیٹھا ہے، 100 بندے دے وچوں اگر ایک نے جواب دے دیتا تے ساریاں دی طرفوں جواب ہو گیا۔ یہ نہیں کہ انہاں ہر بندہ ہی اٹھ کے تو انہاں نوں جواب دے لگ پے وعلیکم السلام، ایک نے جواب دے دیتا ساریاں دی طرف، ایک نے سلام کہہ دیتا تو وفد دے سارے دی طرفوں سلام ہو گیا۔ بہنے ہی اگر امام دی اقتداء وچ کھلوتے جے تسی، ایک امام نے تہاڈی ارزوئی اللہ دی بارگاہ وچ پیش کر دیتی، یا اللہ انہاں نوں لے کے کھلوتا ہی میں، یا اللہ تیرے حبیب دے مصلے تے کھلو کے میں انہاں دی سفارش پیا کرتا ہی، ارزوئی ایک کرن والا ہے، اللہ ویکھدا ساریاں نوں پیا ہے، لہذا ایک دی ارزوئی کیتی ہوئی ساریاں دی ہو گئی، ایک دی پڑھی ہوئی فاتحہ ساریاں دی پڑھی ہوئی فاتحہ ہو گئی۔ ہن ایک اور ایتھے ہی فقہا بحث کرتے ہیں، اگر فرض ہوئے تلاوت امام دے پیچھے، جس طرح کے ساڈے بھائی غیر مقلد کرتے ہیں کہ جی فاتحہ تو بغیر نماز نہیں، مثال دے طور پہ ایک بندہ جماعت ہوئی کھڑی ہے، ایک بندہ اتو آ کے تے جماعت نال اس ٹائم رلدا ہے کہ رکوع وچ شامل ہو گیا، رکوع وچ شامل ہو گیا ہے، فاتحہ پڑھن دا موقع نہیں لبدا، ہن اون دی رکعت شرعی نقطہ نظر نال ہوئی کہ نہیں، رکوع لا پا لیا ہے، فاتحہ نہیں پڑھی گئی، رکعت ہوئی کہ نہیں، رکوع امام دی کانڈ نال رل گئی ہے، ایک واری سبحان ربی العظیم کہن دا موقع مل گیا ہے تے کانڈ نال کانڈ مل گئی ہے، رکعت لب گئی، رکعت مل گئی،
اگر فاتحہ فرض ہوندی تو پہلے اس نو اللہ اکبر کہہ کے ہاتھ بن کے قیام کرنا فرض ہے، قیام کر کے پھر سورت فاتحہ جے فرض ہے تے پڑھ کے تے پھر شامل ہونا سی جماعت نال، فاتحہ پڑھ کے جماعت نال شامل ہونا پیندا، لیکن نہیں شریعت کہندی رکوع وچ آ گئے ہیں تے رکعت ہو گئی، معلوم ہویا فاتحہ نہیں پڑھی گئی مقتدی کولوں تے رکعت لب گئی۔ اگر فاتحہ ضروری ہوندی تے رکعت کدی بھی نہ لبدی، وہ مقتدی نو رکعت دوبارہ پڑھنی پیندی۔ سمجھ آ گئی ہوئی؟ اگر رکوع نال مل جان نال رکعت لبدی پئی ہے، فاتحہ نہیں پڑھی گئی تے معلوم ہویا اگر مقتدی کولوں فاتحہ نہ پڑھی جاوے تے اندے وچ کوئی مذائقہ نہیں ہے۔ کیوں؟ امام نے فاتحہ پڑھ لئی ہے تے اس مقتدی دی طرفوں بھی فاتحہ ہو گئی۔ اس دے اور کافی دلائل اور کافی مثالاں نے اگے۔ لعلکم ترحمون، جدو قرآن پڑھیا جاوے سنو تے چپ رہو۔ لعلکم ترحمون، ترحمون پیسے وائز کہ تواڈے تے رحم کیتا جاوے، جے چپ رہو گے تے رحم کیتا جائے گا، تے جے بولو گے تو بھائی جے اگر جنہوں اگے کھڑا کر دیتا ہے جو اندے تے یقین ہی کو نہیں تے پیچھے پڑھن والے دی نماز ہی نہیں، اعتبار ہی نہیں دا تے نماز انہوں مسلح تے نہیں کھلا سکتے۔ مسلح رسول تے وہ کھلوے گا جن دے تے اعتبار تے یقین ہوئے گا۔ جڑا کوئی بے یقینہ آ کے کھلو جاندہ ہے پیچھو کئی بندے پیچھے ہٹ جاندے نے کہ اسی اندے پیچھے نہیں پڑھتے، کیوں بھئی سانو اندے تے یقین کوئی نہیں، اعتبار کوئی نہیں، لہذا اعتبار کرنا پوے گا۔ یہ اعتبار کریں گا تو پھر چپ رہنا پوے گا، یہ چپ رہیں گا لعلکم ترحمون تیرے تے رحم کیتا جاوے گا۔ لعلکم ترحمون وذکر ربک، اور ذکر کر اپنے رب دا، وذکر ربک، ذکر کر اپنے رب دا فی نفسک، دل دے اندر، اے ہولی ہولی دل نو مائل کر اللہ دے ذکر والو، زبان تیری تر رہے اللہ دے ذکر نال۔ وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، دینے موقع مل دئی دینے کر لیا کر، راتی مل دئی راتی کر لیا کر۔ تضرعاً، آکڑ کے ذکر نہیں کرنا، مغرور ہو کے ذکر نہیں کرنا، تضرعاً عاجزی اختیار کر کے، گریہ وزاری اختیار کر کے تے اللہ دا ذکر کر، وخیفتاً، اور دل دے اندر خوف پیدا کر کے اللہ دا ذکر کیتا کر، خوف پیدا کر کے۔ ودون الجہر من القول، اونچی نہ کیتا کر، کی نہ کیتا کر، ایک اور مسئلہ آ گیا۔ دون الجہر، جہر کہندے نے اونچی آواز، من القول اونچی نہ کیتا کر۔ یہ آپاں ضربہ لانے ہیں، نماز کو بعد اونچی شروع ہو جانے ہیں، تانوں پتہ نہیں نال دے ڈسٹرب ہو جاندے نے، جڑے پیچھے آندے نے انہاں دی نماز کیڑی ہے انہاں دا دھیان ادھے ہو جاندا ہے، ہزار ہا سوالات ایسے پیدا ہو جاندے نے۔ قرآن بھی کہہ رہا ہے کہ دون الجہر من القول، کسی نو تنگ نہ کر، اونچی نہ پڑھ۔ ہن ایندا جواب کی ہوئے گا؟ ایندا جواب کی ہوئے گا؟ ایندا جواب ایک کوئی حدیث مبارکہ میں تواڈے سامنے پیش کرنا۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مسجد شریف وچ آئے تے ویکھیا صدیق اکبر رضی اللہ عنہ ہولی ہولی ذکر کرتے پے سن، اور سیدنا فاروق اعظم
اچھی اچھی ذکر کرتے پے سن. صدیق اکبر نو پوچھیا ہولی کیوں؟ یا رسول اللہ نال دے تنگ نہ ہون، تنگ نہ ہون. کسے نو تنگ کر کے ذکر کیتا تے کی کیتا؟ ہاں بھی فاروق اعظم تو اچھی کیوں؟ یا رسول اللہ آپ ہی تے تسا فرمایا کہ جتھوں تک تیری آواز جاوے گی اتھوں تک شیطان دور نس جائے گا. میں تے شیطان نو بجاندا پیا ہاں. یا رسول اللہ یا حبیب اللہ تسا آپ ہی فرمایا کہ جتھوں تک آواز جائے گی جیڑی جیڑی شے گلیاں دے ککھ کوڑا روڑے درو دیوار ایک قیامت والے دن گواہی دیون گے کہ انہیں ذکر کیتا ہے. میرے کولو لنگیا سی تے نے اچھی آواز نال ذکر کیتا ہے. انہیں گواہی دینی. میں تو انہوں گواہ بنا رہا ہوں. اللہ حضرت امام احمد رضا خان آپ ایک باری جا رہے سن تے آپ نے فرمایا پہاڑاں نو گواہ بنا لو، کرو ذکر. کشتی سوار تے اچھی اچھی ذکر نو شروع ہو گیا. پہاڑوں گواہ ہو جاؤ اسی ذکر کرتے پے. انہیں کہا جی یہ کیویں؟ لگے ایک بندہ سی جو مسجد جدو داخل ہوندا سی نا انہیں 7 ایڈے ایڈے روڑے رکھے ہوئے سن مسجد دے دروازے دے پچھلے پاسے بیک سائڈ تے. جدو مسیتے آنا انہیں 7 روڑیاں نو کہنا بھی گواہ ہو جا. دوجی نو چکنا گواہ ہو جا میں مسیتے آیا. تیجی نو کہنا گواہ ہو جا میں مسیتے آیا. 7 دروازے جہنم دے تے 7 روڑیاں انہیں رکھیاں ہوئیاں. اللہ حضرت فرماندے نے جدو مریا وہ 7 روڑیاں جنہاں نو گواہ بنا دا سی اود پہاڑ بن کے جہنم دے بوئے بند کر دیتے انہاں نے. تے جی ایڈی کو روڑی انہوں گواہ بنا لو تے جہنم دا بوئا بند کر دے وے اود پہاڑ جنڈی ہو جاوے تے جی پہاڑ نو گواہ بنا لو تا گواہ بناؤ. لہذا سیتا اچھی آواز نال ذکر کرنے آ. اگے بالغدو والآصال، غدو رات دا ٹائم، آصال صبح دا ٹائم. وسبحوہ بکرۃ واصیلا، صبح دا ٹائم رات دا ٹائم. راتی کر ذکر تے دن نو کر. ولا تکم من الغافلین، غفلت کرن والیاں وچوں نہ ہوویں. ذکر کردا رہی، غافل نہ ہوویں ذکر تو. جے ذکر تو منہ موڑ لی ہوئی فمن اعرض عن ذکری، جس نے میرے ذکر تو منہ موڑیا فإن لہ معیشۃ دنکا اون دی روزی اون دے تے تنگ کر دیتی جاوے. ونحشرہم یوم القیامت اعمیٰ، قیامت والے دن اکھاں تو انا کر کے اٹھایا جائے گا. پھر اتھے بندہ پوچھے گا یا اللہ میریاں تے اکھاں موجود سن، میریاں اکھاں غائب کیوں کیتیاں نہیں؟ تو رب کائنات فرمائے گا تو میرے ذکر تو منہ موڑیا میں تیریاں اکھاں کھول رہی. ان الذین بے شک وہ لوگ عند ربک، صرف ترجمہ کراں گا، عند ربک لا یستکبرون عن عبادتہ، جڑے عبادت کردے نے تے تکبر نہیں کردے. عبادت کردے نے تے غرور نہیں کردے. ہاں جی میں تے 5 سالاں تو نماز پڑھتا پیا ماں، قبول پاویں ایک بھی نہ ہوئے. اوے غرور نہ کر. پڑھدا ہر کوئی ہے، بچاندا کوئی کوئی ہے. جے پڑھ لئیے تے دعا کر یا اللہ اینو بچا، اینو قبول کر. غرور نہ کری اپنی عبادت دے اندر. ان دی تسبیح بیان کر، ان دی عبادت کر. اس تو بغیر کسے دے اگے سجدہ ریزی نہیں. اے جی آخری آیت سورت الاعراف ختم ہو گئی. سورت اگے شروع ہو گئی انفال. انشاءاللہ تعالی کل تو اسی سورت انفال دی پہلی آیت دا ترجمہ اور تفسیر کریں گے.
اللہ پاک اسی طرح سانو چلن دی توفیق عطا فرمائے. آمین. آمین. فرمائے. صاحب قرآن پاک کہنا کہ